السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہانی محکمہ موسمیات دے مطابق اج تو بارشاں تھمنے رات خیر تھی گئی. رات اتنا بارش تھی ہے، شدید اندھاری بھی کھلی ہے، درخت شرخت بھی ڈٹن مختلف علاقے دے وچ بارش بھی تھی ہے تے انجے ویلے خیر دھوپ نکلتی کھڑی ہے. باقی خیر خبراں جڑے ہیں اج میڈیا تے سوشل میڈیا تے وہ کیا ہیں ان بارے کو دسوں. دو ترے گل ہی، ایک تو پاک بھارت جنگ دے بعد ڈی جی آئی ایس پی آر لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری کا ایک انٹرویو جائے غیر ملکی میڈیا کو انہوں نے انٹرویو دیتے. وہ ہیڈ لائنز کا حصہ ہے. گل یہ ہے کہ پاکستان مختلف ممالک دا وزٹ تھیندا پہ پاکستان دے حکام دی طرفوں. وزیر خارجہ نائب وزیر اعظم اسحاق ڈار چین روانہ تھیندے پہ. شہباز شریف صاحب ایران ویسن تے بلاول بھٹو زرداری بھی اپنے وفد نال بیرون ملک دورے تے ویسن. یہ خیر خبراں. سب تو پہلے گال کروں ڈی جی آئی ایس پی آر دے بیان دی جڑا یہ ٹائم سوشل میڈیا تے بھی تے میڈیا تے بھی ہیڈ لائنز دا حصہ ہے. وہ ہے احمد شریف چودھری ہے کہ جو بھارت پاکستان دا پانی روکیا تا سارا جواب دنیا دیکھ سی تے سارے جواب دے نتائج کئی دہائیاں تک رس ہیں. پاک فوج خبردار کر دیتے. ترجمان پاک فوج لیفٹیننٹ جنرل احمد شریف چودھری آکھے جو کوئی بھی پاکستان دا پانی نہیں روک سکتا. کوئی پاگل شخص ہی 24 کروڑ تو ود لوگوں دا پانی روکن دا سوچ سکسی. امید ہے کہ اس کا وقت کدے ہی نہ آسی. کوئی پانی روکن دی جرت نہ کرے. عرب نیوز نال گال مواد انہاں آکھے جو بھارت دا سٹیا گیا 6واں طیارہ جڑا ہے وہ معراج 2000 ہے. اساں 2 باری تصدیق کی ہے. بغیر تصدیق اساں کوئی دعویٰ نہیں کیتا. اساں بھارت دے جتنے بھی جہاز سٹن وہ ان کی تصدیق اساں کیتی ہے. وہ بعد دنیا جہان کو دسے. یہ ایک بیان جڑا بھارتی وزیر خارجہ جے شنکر دی طرف آیا ہے کہ جی اساں پاکستان کو پیشگی نس دیتا ہے کہ اساں دہشت گرد دے ٹھکانے جڑے ہیں دہشت گرداں دے ٹھکانے کو نشانہ بنے سوں. پاک فوج دی انسٹالیشن کو یا پاک فوج دی جڑے چوکیاں ہوتے ہیں انہیں کو اساں کچھ نہ آکسوں. جے شنکر آکھیا جو پاکستان کو مشتبہ مقامات تے حملہ کرن دی اساں پیشگی اطلاع دے دیتی ہے. پاکستان دی طرفوں بھارت دے این دعوے کو مسترد کیتا گئے. وزیر خارجہ اسحاق ڈار آکھے جو انہاں کو نہیں پتہ جے شنکر کے کو اے اطلاع دیتی ہے. پہلگام واقعے دے بعد کچھ ملکاں ساکوں ضرور آکھیا جو بھارت جڑا ہے پن چلا سکتے پاکستان کو. تو اساں انہیں کو بولنا دیتا کہ بھارت یہ سبھی حرکت کی تھی تو اساں بھی جواب دے سوں تے بھرپور جواب دے سوں. وہ جواب دے سوں جڑا دنیا دیکھ سی. مارکہ حق دے وچ پاکستان دی تاریخی فتح بھارت دی پوری پروپیگنڈا مہم جڑی ہے وہ پاکستان نے بے نقاب کیتے. بھارتی جارحیت دے ناقابل تردید شواہد جڑا ہے وہ پیش کر دیتے. آپریشن بنیان مرسوس دے حقائق سیٹلائٹ تصاویر پہلگام فال فلیگ تے مستند بین الاقوامی رپورٹس ڈوزیئر دا حصہ ہے جڑا ڈوزیئر پاکستان دی طرفوں پیش کیتا گیا.
بھارتی جارحیت دے تمام شواہد سفارتی ماہرین کو دے دیتے گئے. سفارتی ماہرین کے مطابق پاکستان مکمل شواہد دے نال ڈوزیئر جاری کر کے سفارتی محاذ سے بھی کامیابی حاصل کی ہے. نائب وزیر اعظم اسحاق ڈار اج 3 دیوار دے دورے تے چین روانہ تھی سن. چینی وزیر خارجہ نال ملاقات دے وچ خطے دی صورتحال امن امان دی صورتحال تے گال مہارتی سی. اسحاق ڈار دورے دے دوران افغانستان تے چین دے وزرائے خارجہ نال بھی ملاقات کرے سن. باہمی تجارت دے فروغ، سیکورٹی تعاون تے دوجے امور زیر بحث آسن. یہ جناب وزیر خارجہ دے دورے دی گال رہی. تے وزیر اعظم بھی آئندہ ہفتے ایران دا دورہ کرے سن. بلاول بھٹو زرداری دی قیادت دے وچ وفد بھی بیرون ملک دا دورہ کرے سی. سفارتی وفد دنیا کو پاکستان دی تاریخی کامیابی تے بھارتی جارحیت دے بارے آگاہ کرے سی. ایک بھی خبر ہون معیشت دے حوالے نال جڑی سامنے آنی پئی ہے. 2 جون کو بجٹ پیش تھی انہیں پاکستان دا. ان حوالے نال خبراں آمن شروع تھی چکے ہیں. پاکستان دا بیرونی مالیاتی خسارہ ہے 2027 تو 28 تک 2027-28 تک 31 ارب ڈالر تو ود تھی ویسی. یہ گال IMF نے سی. IMF اندازہ لائے. IMF دی سٹاپ رپورٹ آخیا گیا جو 2030 تک نجکاری دے مد کوئی آمدنی نہ تھی سی. 2027 تو 28 تک مجموعی غیر ملکی ذخائر جڑا ہے وہ 23 ارب ڈالر ہو سن. کرنٹ اکاؤنٹ خسارہ جڑا ہے 3.85 ارب ڈالر راہن دا امکان ہے. ترسیلات زر 36 ارب ڈالر دے قریب راسن. یہ اندازے تے تخمینے IMF دی طرف لائے ویندے پن. پاکستانی معیشت دے حوالے نال اہم خبراں ہیں جناب IMF دیا. وفاقی حکومت آن والے بجٹ دے وچ عوام کیتے ریلیف دا اعلان آکوں دعوے آکوں ایک کیتے وزیر اعظم بشیر رانا ثناء اللہ کے جو بجٹ وچ عام آدمی کیتے خوشخبری ہے. عام بندے کو ریلیف دیتا وی سی. بجٹ تے بہت زیادہ مشاورت تھی پئی ہے. آئندہ بجٹ ملک کیتے بہتر ہو سی. حکومتی کوششاں نال ملکی معیشت بہتر تھی ہے. پاکستان معاشی بحران تو نکل آئے. وزیر اعظم کی سربراہی معاشی ٹیم ڈی رات کام میں جتی پئی ہے. تو ان نتائج آنے والے بجٹ نظر آ سکے. اسی دعویٰ کیتے وزیر اعظم پاکستان دے مشیر رانا ثناء اللہ صاحب نے. خیر یہ ان سے دعوے. ان تو علاوہ سپریم کورٹ دے کیسز کی سماعت بھی ہو سی. سینٹ تے قومی اسمبلی دے اجلاس بھی ہو سن. تے اڈیالہ جیل راول پنڈی دے وچ قید عمران خان صاحب کے حوالے نال کیسز کی سماعت تے باقی حال ویلے بھی تو ڈیسوں. راجدھانی دی کہانی دے وچ فی الحال یہ کچھ ویندے ارداس یہ کرے سا کہ ولاگ کو شیئر لازمی کر چھوڑا ہے. یوٹیوب تیرے دے بیٹھے تو یوٹیوب تے شیئر کرائے. فیس بک تیرے دے بیٹھے ہو تو کو فیس بک تے شیئر کر چھوڑا ہے. اگر ٹویٹر یعنی ایکس تیرے دے بیٹھے ہو تو ایکس تے بھی کو شیئر کیتا وہیں سکتے. ریپوسٹ کا آپشن موجود ہے. ریپوسٹ کرو. یوٹیوب تے چینل کو سبسکرائب بھی لازمی کر چھوڑا ہے. نال شام تک میں کو اجازت. باقی حال ابھی لا خیر خبراں شام کو رب سونے دے حوالے.